اے کلمہ ساتھی کبراں دا فرمان نبی دیا خبراں دا ریسی فرق نظیراں زبراں دا لا الہ الا اللہ ایتھے جو آیا ٹر جاوے گا سب دولت مال لٹاوے گا پھر مر کے کدی نہ آوے گا لا الہ الا اللہ لا الہ اے کلمہ ساتھی کبراں دا فرمان نبی دیا خبراں دا ریسی فرق نظیراں زبراں دا لا الہ الا اللہ یا اللہ اپنے حبیب حضرت محمد صلی اللہ علیہ وسلم کے صدقے 1,24,000 پیغمبر حضور پاک صلی اللہ علیہ وسلم صدقے سب محرومین پر اپنا خصوصی کرم فرما، جنت الفردوس میں اللہ مقام عطا فرما۔